تھک ٹٹ کے یاد زمین آندی۔ تے سدا ہوندا نہیں وقت اڑان دا وی۔ ہر تھاں نہیں وڈے نوٹ چلدے، سماں ہوندا ہے کتے تاں بھون دا وی۔ تے ڈیرا ڈنڈا نہ سدا رہے سندھو، انت ہوندا ہے کوئی گمان دا وی۔ ہر تھاں نہیں پرے پرنوٹ جاندے، مل ہوندا ہے کوئی زبان دا وی۔ گل ایہہ آ وی انسان جڈی وی ترقی کر لوے، جڈا وی اڈاریاں مار لوے، اخیر تھلے ہی آنا ہوندا بندے نوں۔ فیر جیہڑا سکون بندے نوں زمین دے اتے آ کے آندا نا، اوہ کتے وی نہیں آندا۔ ایہہ اپنے گھر آ کے آندا، اوہ کتے وی نہیں آندا۔ جتھے مرضی بندہ چلا جاوے، جتھے مرضی پہنچ جاوے، سکون بندے نوں اپنے گھر تے، اپنے ٹکانے تے پہنچ کے ہی آندا۔ فیر ہر جگہ پیسہ نہیں چلدا۔ کوئی رشتے ناتے، کوئی تعلق اس طرح دے ہوندے آ، اوتھے بندیاں نوں اپنے تعلق وی دیکھنے چاہیدے آ۔ سارا کچھ پیسہ نہیں ہوندا۔ بندے پیسیاں نوں ہی ترجیح دتی رکھدے آ، وڈے نوٹاں نوں ترجیح دتی رکھدے آ، لیکن نہیں، ایہہ سب کچھ نہیں ہوندا۔ کوئی تعلق، کوئی رشتے داریاں، کوئی منہ ملاحظے ہوندے آ جتھے بندیاں نوں اوہ نبھانے پیندے آ۔ ہر جگہ پیسے نہیں رکھدے چلدے۔ فیر جیہڑا ڈیرا ڈنڈا سدا نہیں چلدا، وقت بدلدا رہندا، کدے اچے کدے تھلے۔ تے ایہہ جیہڑا انسان دا گمان آ نا، ایہہ جڈا وی بندہ کر لوے، ایہدی وی کوئی اخیر ہوندی، مک جاندا اے۔ سارے گمان بندے نہیں ہوندے وی جیہڑے کر لے ٹھیک اے، نہیں، اخیر وی ہوندی اے کسے دی۔ فیر انسان دی زبان دا وی کوئی مل ہوندا، زبان توں وڈی گل کوئی نہیں۔ ہر جگہ لکھ پڑھ نہیں چلدی۔ انسان دی زبان توں وڈی کیہڑی گل آ؟ لکھاں پڑھاں نہیں کچھ وی کردیاں۔ جے بندے دی زبان نہیں تاں لکھاں پڑھاں دی کی قیمت آ، مینوں دسے بندہ یار۔ زبان توں وڈا کیہڑی گل آ بندے دی؟ جے زبان نہیں تاں فیر جو مرضی لکھ لو، کر لو، اوہ کیہڑی گل آ؟ اوہ گل بندے نال ہی تاں کوئی نہیں۔